کون؟ حضرت خواجہ خواجگاں سید معین الدین چشتی اجمیری رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ دی ولادت با سعادت 537 ہجری دے اندر آپ دی ولادت با سعادت ہوئی 14 رجب ہے۔ ایسے رجب دے مہینے چی وصال ہے، 6 رجب نو وصال ہے تے 14 نو آپ دی ولادت با سعادت ہوئی۔ اس جہان دے اندر تشریف لے کے آئے آپ نجیب الطرفین سید نے 2 واسطیاں دے نال آپ دا سلسلہ پاک نبی پاک تک پہنچ دائے، یعنی کہ باپ حضرت صاحب دے والد گرامی امام حسین دی اولاد نے حضرت علامہ حافظ خواجہ خواجگاں سید معین الدین چشتی اجمیری غریب نواز 90 لاکھ یا 95 لاکھ نو کلمہ پڑھان والی ہستی دے والد گرامی امام حسین دی اولاد نے تے ماں امام حسن دی اولاد ہے۔ اس لئی آپ نو نجیب الطرفین سید کیا جاندہ ہے۔ اسی تا حضور دی پوری آل دے غلام تے امام حسن اور حسین دا خون خواجہ صاحب دیاں رگائیں شامل ہے۔ آپ ڈائریکٹ امام حسین دی اولاد نے باپ والوں حضرت سید معین الدین چشتی اجمیری، اسی امام حسین دے بھی غلام، اسی تا کہنے سینہ کریا لے محمد دے، سینہ کریا لے محمد دے، ساڈا دین ایمان حسین اسی نوکریاں لے محمد دے صلی اللہ علیہ وآلہ وسلم، اسی نوکریاں لے محمد دے، ساڈی جند تے جان حسین دیتے پتر بھیراک سب راغ خدا کیتا بہو احسان حسین تے ممتاز کفن تے لکھ دینا ساڈا دین ایمان حسین ممتاز کفن تے لکھ دینا ساڈا دین ایمان حسین اسے امام حسین دی اولاد نے حضرت سید معین الدین چشتی اجمیری رضی اللہ تعالیٰ عنہ عظیم بزرگ نے تے امام حسین دی اولاد نے اللہ نے بڑی عظمتاں عطا کیتیاں۔ 15 سال دی عمر دے اندر آپ دے والد گرامی دا انتقال ہو گیا، ابا جی وصال کر گئے، حضرت سید غیاث الدین وصال کر گئے، حسینی سید اس جہان تو پردہ کر گئے۔ 15 سال خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ دی عمر سی۔ خواجہ معین الدین کون نے؟ آپ دے مرید دا نام قطب الدین ہے، حضرت خواجہ قطب الدین دے مرید دا نام فرید الدین ہے، حضرت علامہ حافظ فرید الدین، حضرت فرید الدین دے مرید دا نام حضرت نظام الدین اولیاء محبوب الہی ہے۔ اے بزرگ نے عام ہستی نہیں، سید خواجہ خواجگاں غریب نواز سید معین الدین چشتی اجمیری شہاب الدین غوری رحمت اللہ علیہ جنہاں دے ہاتھ بیعت ہوئے، اس ہستی دا نام حضرت معین الدین چشتی اجمیری ہے۔ اگے میں 10 کہٹیاں کہ مرید قطب الدین ہے، حضرت خواجہ قطب الدین دے حق تے ہاتھ دے اوپر شاہ سلطان شمس الدین التمش بیعت ہوئی، بادشاہ بابا فرید آتا تے بھی بیعت ہوئی، حضرت نظام الدین دی جھلک دیکھن لئی بھی اللہ الدین ترسدہ رہاؤ۔ اے نے اکابر اہل سنت دے بزرگان دین جنہ بر صغیر پاک و ہند اندر دین دا علم بلند کیتا ہے۔ ایتھے مشرک لوگ سن، بتانو پوجن والے، اگر ایتھے دین پھیلے ہے، خواجہ صاحب دی نگاہ ولایت دا فیض ہے،
اللہ دا کرم ہے. اس لیے اسی کہنے ہیں نہ سکولوں سے نہ کالج کے در سے پیدا دین ہوتا ہے بزرگوں کی نظر سے پیدا. حضرت خواجہ نظام معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ ہن باپ دی وراثت دے اندر ایک باغ ملیا او دی رکھوالی کر دین باغ دی حفاظت کر دین اوتھوں رزق حلال جڑا ملدا ہے استعمال کر دینے تے غریباں وچ تقسیم کر دیندے. وقت گزردا گیا ایک دن خواجہ صاحب دے باغ دے اندر حضرت ابراہیم کندوزی رحمت اللہ تعالی علیہ اس دور دا بہت بڑا صوفی بزرگ آپ باغ دے وچ تشریف لے کے آ گئے تے حضرت خواجہ معین الدین دی نگاہ پہ گئی کہ ولی کامل مرد کامل دی آمد ہو گئی ہے. تشریف لے آئے فاری خواجہ صاحب نے کام چھوڑیا حضرت ابراہیم کندوزی رحمت اللہ علیہ دی خدمت دے اندر انگور پیش کیتے ٹھنڈی چاند تھلے انہاں نوں بٹھایا خدمت کی تھی. بزرگ دا دل باغ باغ ہو گیا کہ معین الدین اس قدر تابعدار فرما بردار. بزرگ نے بغل چ روٹی دا ٹکڑا نکالیا نکال کے اس نوں چبایا چوا کے خواجہ صاحب دے منہ دے وچ ڈال دیتا. خواجہ صاحب کہندے نے رب دا ولی تا چلا گیا لیکن اس لقمے نے ایسا اثر ڈالیا اللہ دی یاد ذکر التوجہ تا پہلے بھی ہے سی. کہندے نے ہن ایہو جئی توجہ ہوئی ہے باغ چنگا نہیں لگدا مال تے اسباب چنگے نہیں لگدے لوں لوں وچوں ای آوازاں دیاں نے معین الدین چھوڑ دے باغ دنیا دا مال و متاع چھڑ اللہ دی معرفت دی تلاش اندر نکل رب دی تلاش واسطے راہ حق دا مسافر بن جاؤ. نکل صراط مستقیم دی راہ ول چل. خواجہ صاحب نے باغ بیچی آؤ جنی رقم سی دکھیاں تے غریباں دے اندر تقسیم کی تھی. ان مرشد دی تلاش اندر نکلے خواجہ صاحب جدو مرشد دی تلاش اندر نکلے سن او دو حافظ قرآن بھی بن چکے سن دین دے علامہ بھی بن چکے سن عالم دین ہے قرآن دا حافظ ہے. ان مرشد حق دی تلاش اندر نکلیا جا رہی ہے. آج بیعت رسمن رہ گئی ہے آج بندے بیعت ہون دن وڈا آستانہ دے کے وڈی گڈی دے کے پیر دی ٹھاٹھ باٹھ دے کے بندے اس تک بیعت ہون دن. بھئی سجنا ذرا غور و فکر کر پڑھا لیا ہے کاملین نو اے نہ دیکھ آستانہ وڈا یا نکائے اے نہ دیکھ پیر دی گڈی وڈی ہے یا چھوٹی ہے پیر دے ظاہر نو نہ دیکھ اے دیکھ کہ پیر نے تیری تار مالک دے نال جوڑی ہے یا نہیں جوڑی تیرا رابطہ رب دے نال جوڑیا یا نہیں جوڑیا تینو طالب حق بنایا یا نہیں بنایا. او کیسا پیر ہے جڑا نمازیاں نو مریداں نو نمازی نہ بنائے او کیسا پیر ہے جڑا مریداں نو ٹول دی ٹھاپ تے رقص کروائے او کیسا پیر ہے جڑا مرید دے دل اندر اللہ دی توحید دی شمع اجاگر نہ کرے او کیسا پیر ہے جڑا مرید دے دل اندر حب رسول نو اجاگر نہ کرے. پڑھو انہاں بزرگان دین لو انہاں راہ حق دی تلاش اندر نکلے تے کامل لوگاں تک پہنچے گلی گلی نگر نگر قصبے تے علاقے چھان مارے پھر جا کے کامل لوگاں نو لب کے انہاں دے ہتھاں جا کے حد دیتے. پڑھ لو خواجہ معین الدین نو پڑھو حضرت قطب الدین نو پڑھو سلطان العارفین نو پڑھو غوث جلی نو پڑھو داتا علی حجویری نو پڑھ لو. ہزاراں سال پرانے بزرگ نے صدیاں پرانے بزرگ نے انہاں جڑی بیعت کیتی ہے تے آج جڑی اسی بیعت ہونے ہاں اینو ذرا موازنہ کر کے تنہائی وچ بیٹھ کے سوچنا کہ ساڈی بیعت دی فکر کی ہے تے نا کابر بزرگان دین نے کنج بیعتاں کیتیاں. ادھر خواجہ صاحب بغداد پہنچے حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ عثمان ہارونی دے متعلق خبراں مل گئیاں کہ اللہ دے کامل ولی نے انہاں دے ہاتھ تے بیعت ہون دا ارادہ کیتا
پتہ کیتا کہ آپ کتھے ملن گے، پتہ چلیا کہ جامعہ مسجد حضرت سلطان الاولیاء حضرت جنید بغدادی والی مسجد دے اندر آپ موجود نے. اوتھے پہنچے، آ کے سامنے احباب دے اندر بہ گئے. خواجہ عثمان جان گئے کہ معین الدین بیعت ہونے لی آ گئے. کون؟ معین الدین اجمیری جنہ 90 لاکھ نو کلمہ پڑھانا ہے. کون؟ معین الدین اجمیری جڑا علامہ حافظ قرآن ہے. ہن جدوں مرشد دے سامنے آ کے بیعت ہونے لی بیٹھے، فوری ہاتھ نہیں پھڑ لیا مرشد نے کہ آ گیا چلو بھرتی کر لئیے، مسلح نو کپڑا پھڑا دئیے، لین وچ لا لئیے. نہ فرمایا معین الدین وضو کر اچھی طرح، وضو کرنے تو بعد 2 رکعت نفل ادا کر. 2 رکعت نفل ادا کرنے تو بعد سورہ بقرہ پڑھ. سورہ بقرہ پڑھائی. فرمایا 21 مرتبہ اللہ دا ذکر کر، سبحان اللہ سبحان اللہ پڑھ. اے مرشد حکم پیا دیندا ہے اپنی زبان نال. کیڑی زبان؟ جڑی زبان پاک ہے، جڑی غیبت نہیں کردی، چگلی نہیں کردی، جڑی زبان جھوٹ نہیں بول دی. تے خواجہ معین الدین دی زبان بھی ہوئی ہے جدے تے جھوٹ جاری نہیں ہوندا، غیبت تے چگلیاں جاری نہیں ہوندیاں. فرمایا 21 واری سبحان اللہ پڑھ، 1000 واری سورۃ اخلاص پڑھ، کل ہو اللہ پڑھا لئی. ہن سامنے بٹھا لیا مرشد حق نے. فرمایا معین الدین، حضرت خواجہ عثمان ہرونی نے فرمایا معین الدین ذرا نگاہاں آسمان دی طرف اٹھا. کہندے جدوں میں نگاہاں آسمان دی طرف نظر چکی ہے، میری نظر 7 آسماناں نو چیر گئی ہے. 7 آسماناں نو چیر گئی ہے، کیونکہ اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے گا. اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے گا. اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں. اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں. کلندر لاہوری کہندے نہ تختو تاج میں نہ لشکرو سپاہ میں ہے. ارے جو بات مرد کلندر کی بارگاہ میں ہے. کہندے نے آسمان دی طرف نگاہ اٹھوائیاں. پھر فرمایا معین الدین ذرا زمین وال نگاہ کر. خواجہ صاحب کہندے میں زمین تے نگاہ ڈالی. کہندے میری نظر حجاب عظمت تک پہنچ گئی ہے. خواجہ صاحب کہندے ہن میرے مرشد کامل حضرت خواجہ عثمان ہرونی نے دو گلاں کر کے فرمایا معین الدین ذرا انہاں دے وچ دیکھ. کہندے جدوں میں انگلاں دے وچ جھاتی ماری 18,000 مخلوقات نظر آ گئیاں. 18,000 رب دی مخلوق نظر آئی. اے مشاہدہ بھی کروایا. مشاہدہ کران تو بعد فرمایا لے ہن تینوں رب دے سپرد کر دیتا ہے، اللہ دے سپرد کر دیتا ہے. اے نیو پیر حق، اے نیو مرشد حق جنہاں نے نگاہ کی تھی تے انہاں دیاں نگاہاں دا اثر کتنا ہے، کتے تک اسلام پھیلے. ان ہستیاں دی نگاہ دی برکت دے نال خواجہ صاحب کہندے حضرت سید معین الدین چشتی اجمیری فرماندے پھر میں مرشد دے نال سفر بھی کیتا، اللہ دیاں نیک بندیاں دے کول بھی جا کے بیٹھیا. سید معین الدین کہندے ایک بزرگ نے جنہ دا نام حضرت صدر الدین ہے رحمت اللہ تعالی علیہ. خواجہ معین الدین چشتی اجمیری کہندے اے اللہ دا ولی ایسا
مرد کامل سی، کہندے نے انہاں نے روندیاں رہنا، عذاب قبر تو پناہ منگنی، ایڈا سخی سی، آن والے نو خالی نہیں موڑیا کردے سی، جیڑا بھی بندہ انہاں دے کول آندا سی کچھ نہ کچھ دے کے انہوں بھیجنا۔ خواجہ صاحب سید معین الدین چشتی اجمیری فرماندے حضرت صدر الدین نے احباب نو کہنا بیلیو میرے لئی ایمان دی دعا منگیا کرو، میں دنیا تو ایمان سلامت لے کے جاواں۔ اے خواجہ معین الدین اپنی زندگی دیاں گلاں دس دے پین کہ اسی ولیاں دی صحبت وچ بیٹھے تے اللہ دیاں ولیاں دی کفیت دیکھی، کہندے نے حضرت صدر الدین نے کہنا میرے لیے دعا منگیا کرو، میں اس دنیا تو ایمان سلامت لے کے جاواں۔ اسی 99 دعاواں دنیا لی منگنے ہاں، ایک بھی دعا رکت دے نال توجہ دے نال آخرت لئی نہیں منگدے۔ ساڈیاں دعاواں دے اندر عذاب قبر تو پناہ منگنا ختم ہو گیا ہے، اسی اللہ دے عذاب تو ڈر دے نہیں، رب دے قہر اور غضب تو ڈر دے نہیں، دعوت دینے آ تے او بندے سید معین الدین کہنے حضرت صدر الدین ہر ویلے اللہ دے ذکر دے اندر مصروف رہا کردے سن، اتنے بڑے عابد سن، ذکر وچ مصروف بھی رہنا، سخاوت بھی کرنی تے رو کے کہنا میرے لئی دعا کر دیو اللہ مینوں ایمان سلامت دنیا تو لے کے جان دی توفیق دے دے، میں دنیا تو ایمان سلامت لے کے جاواں۔ تے کہندے نے خواجہ صاحب کہندے نے انہاں نے کہنا کہ قبر بچھواں دی آواز گائے، قبر بندے نو انج ملا دے گی جویں نمک پانی دے اندر مل جاندا ہے۔ اے گلاں کرنیاں فکر آخرت دیاں، اے گلاں کرنیاں تے رون لگ جانا، فکر آخرت دی یاد دلانی۔ اے بزرگاں دا نظریہ رہا کہ جگا جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، جہاں میں ہے عبرت کہ ہر سو نمونے، ایک دو نہیں جے غور کریے بڑے بڑے عبرت دے نمونے نے جی اسی سبق حاصل کریے، جہاں میں ہے عبرت کہ ہر سو نمونے، مگر تجھ کو انداز کیا رنگ و بو نے، اے دنیا دا مال تے رنگینیاں انسان نو انڈا کر دینیاں نے، مگر تجھے کو انداز کیا رنگ و بو نے، ملے خاک میں اہل شاہ کیسے کیسے، بڑے بڑے سلطان آئے، بڑے بڑے وزیر آئے، بڑے بڑے رستم زمائے، بڑے بڑے ایسے بندے جان دے اندر آئے نے جڑے سمجھ دے سن ساڈی مثل دوسرا بندہ دنیا دے اندر ہے ہی کوئی نہیں، پر ملے خاک میں اہل شاہ کیسے کیسے، جڑے پھلاں دی سیج تے لیٹ دے سن انہاں نوں وی مٹی تے لیٹنا پیا، انہاں نوں وی زمین تے لیٹنا پیا، منا منہ مٹی دے نیچے جانا پیا، ملے خاک میں اہل شاہ کیسے کیسے، مکی ہو گئے لا مکاں کیسے کیسے، ہوئے نامور بے نشاں کیسے کیسے، ہوئے نامور بڑے بڑے نام والیاں دے نشان مک گئے، بے نام و نشان ہو گئے، ہوئے نامور بے نشان کیسے کیسے، زمین کھا گئی نوجوان کیسے کیسے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت
بیت کی جا ہے تماشا نہیں ہے. خواجہ صاحب کہندے اسی حضرت صدر الدین دی صحبت وچ بیٹھے او عذاب قبر تو پناہ منگدے روندے ریا کردے سن تے اے کہنا دعا منگو ایمان دنیا تو سلامت لے جائیے. اسی کتنی دعاواں منگدے اپنے ایمان دے متعلق, کتنی فکر ہے سانو. کہندے نے ایک دن انہوں نے آپ ہی دسیا, حضرت غریب نواز کہندے حضرت صدر الدین نے کہ میں یہ عذاب قبر دا تذکرہ بار بار کہندے نے اس لیے کردا کہ بصرے دے قبرستان دے وچ کہندے نے اسی موجود سی. حضرت صدر الدین کہندے نے ایک اللہ دا ولی اس قبرستان نہیں سی تے او رب دا ولی ایسا سی جنوں کشف قبور سی, اللہ دی عطا نال قبر دے اندر دے حالات دیکھ لیندا سی. تے رب دے ولی نے جدوں قبر دے اندر دے حالات چیک کرنا چاہے نا, نگاہ ڈالی تے کہندے نے قبر دے وچ عذاب ہو رہا سی. عذاب دیکھ کے ولی تڑپ کے زمین تے گر گئے تے انہاں دی روح پرواز کر گئی. او منظر دیکھ کے برداشت نہ کر سکے. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری کہندے اے گل بیان کر کے حضرت صدر الدین رون لگے. یہ اکابر بزرگان دین دی ایک کفیت ہے. خواجہ خواجگاں حضرت خواجہ سید معین الدین چشتی اجمیری آپ دا ایک قول مبارک ہے, کہندے نے مومن دی معراج نماز ہے کیونکہ حدیث ہے. سرکار فرمایا الصلاۃ معراج المؤمنین, معراج دا معنی بلندیاں دی طرف جانا, نماز مومن دی معراج ہے. خواجہ صاحب فرماندے نماز تو بغیر بندہ اللہ دا قرب نہیں پا سکدا. ہووے بے نمازی کہے کہ میں ولی ہوں, او دی بلا جانے مقام ولایت کس مرتبے دا نام ہے. خواجہ صاحب فرماندے اہل عشق جڑے نے, اہل محبت اللہ نال پیار کرن والے فجر دی نماز پڑھن تو بعد مصلے تو نہیں اٹھ دے, اشراق چاشت پڑھ کے مصلے تو اٹھ دین. اس لیے اٹھ دے نے کہ اللہ دی بارگاہ دے اندر اسی مقبول ہو جائیے, اللہ قبول کر لے. بیٹھے رہنے اپنی جگہ تے اے ولیاں دا طریقہ ہے. خواجہ صاحب فرمانے سورہ فاتحہ دے تمام مرضان دی دعا ہے, سورہ فاتحہ پڑھنی چاہیے. کہندے پڑھے تے مرض دور نہ ہون, او بندہ اس انداز نال پڑھے. فجر دی نماز دیاں سنتا پڑھنے تو بعد 41 مرتبہ بسم اللہ الرحمن الرحیم دے نال سورت فاتحہ یعنی الحمدللہ رب العالمین اے سورت جڑی اسی نماز اندر پڑھ دیاں پڑھے. 41 مرتبہ پڑھے نال بسم اللہ بھی پڑھے. اے دی برکت دے نال اللہ کریم تمام مرضاں دور فرما دے گا. زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. خواجہ صاحب فرماندے اس دی برکت دے نال اللہ کریم مشکلاں دور فرما دے گا. اے بھی خواجہ صاحب دا قول ہے. فرمایا حسد بڑی بری چیز ہے, ادھے تو بچنا چاہیے. حضرت سید معین الدین چشتی اجمیری غریب نواز 90 لاکھ نو کلمہ پڑھان والی اس کی میں کرامتاں بھی بیان کر سکدا آپ دیاں ان گنت نے بے شمار کرامتاں, لیکن کرامتاں تا انہاں دیاں سانو کی فائدہ. اسی انہاں دے اقوال پڑھیے, اسی انہاں دی سیرت دا مطالعہ کریے. ساڈے لئی انہاں دے فرامین نہیں, انہاں دیاں آداماں اپنانیاں چاہیے. خواجہ صاحب فرماندے حسد بڑی بری چیز ہے, ادھے تو بچنا چاہیے. حدیث پاک اندر آیا ہے رائی دے دانے دے برابر بھی جی دے دل دے اندر حسد ہوئے گا او بندہ جنت دے اندر نہیں جائے گا. آج دلہ چ بغض ہے, کینہ ہے, حسد ہے. اللہ دی پناہ ہے جڑی بندیاں دی اس وقت حالت ہے معاشرے. اسی بھی معاشرے دا حصہ ناڑی ہے سارا کچھ جو ساڈیاں دلاں دی کفیت ہے. مولا ابو نور بشیر کوٹلی لوہارا والے لکھ دے کہ ایک پنڈ دے لوگ آئے ایک بزرگ دے کول. مولانا صاحب کو لا کہن لگے کہ حضرت جی کتا کھوہ وچ ڈگ گیا ہے تے ہن دسو کی کریے. انہوں نے کہا بھی کھوہ دا سارا پانی کٹ دیو.
تو دوبارہ تو پانی آ جائے گا تو پھر خوہ بھی صاف ہو جائے گا، پاک ہو جائے گا۔ وہ بندے گئے اس علاقے والے، انہوں نے جا کے خوہ دا سارا پانی کٹ دیتا، ہن تھلوں پھر پانی آ گیا۔ انہوں نے پانی دا پیالہ بھریا ہن تازے پانی دا، تے مولانا صاحب کو لے کے آگے بزرگاں نو آ کہندے نے جی تہاڈے حکم دی تمیل وچ پہلا پانی سارا کٹ دیتا ہے تے نواں پانی آیا، او دا پیالہ بھر کے لے کے آئے ہیں، چیک کر کے دسو ہن پانی پی لئیے، استعمال کر لئیے، وضو کر لئیے، غسل کر لئیے، استعمال دے قابل ہے؟ بزرگاں جدوں پیالے ال دھیان ماریا تے وچ کتے دا وال پھردا پیا سی۔ انہاں کہا کتے دا وال ہے؟ انہاں کہا جی ہاں جی میں کتا نہیں کڈیا۔ انہاں کہا جی تسی کیڑا کہا سی کتا کڈو، تسی تے یہی کہا سی پانی کڈو تے اسی پانی کڈ دیتا ہے، کتا تا جے وچ ہی ہے۔ مثال ہوندی ہے سمجھان لئی، دل وچ بغض ہے، دل دے اندر حسد ہے، بھین بھراواں دا بغض، عزیزاں دا بغض، جنہاں نال بندہ کام کردا ہے انہاں دا حسد، محلے داراں کسے نو اللہ دولت دے دے، علم دے دے، مال و زر نال نوازے، اولاد نال نوازے، اے دا حسد دل وچ بندہ لئی پھرے، اندروں حسد والا کتا تا بندہ کڈے نہ تے پھر کبھی دعاواں قبول ہو جان، یہ دا بھلیکھا ہے۔ پہلے دل نو صاف کرنا پے گا، پھر اللہ دعاواں بھی قبول فرما لے گا۔ کیونکہ میاں صاحب فرماندے نے پاک ہوئے تے پاک ملے، پاک ہوئے تے پاک ملے، اے بن پاکوں پاک نہیں ملدا۔ غوث پاک کہندے نے ایک ظاہر دی طہارت ہے، ایک باطن دی طہارت ہے۔ ظاہر دی نجاست اسی پانی نال دور کر لینے ہاں، ہتھاں نو صاف کر لینے ہاں، غسل کر لینے ہاں، وضو کر لینے ہاں، اے ظاہر دی طہارت ہے جڑی پانی نال صاف ہو جاندی ہے۔ کہندے جڑی اندر دی طہارت ہے، کہندے اے اللہ دی بارگاہ توبہ کیتیاں، رب دا ذکر کیتیاں، توبہ کس ہے؟ گناہاں تو توبہ، حسد گناہ ہے، بغض کینہ، غیبت چغلی، اے وڈے وڈے گناہ نے، انہاں تو توبہ کیتی جائے پھر اللہ دی ذات ملے گی۔ اس لیے میاں صاحب فرماندے نے پاک ہوویں تے پاک ملے، اے بل پاکوں پاک نہیں ملدا۔ سارے جسم دے دھون نالوں ایک دھولے دل دا ٹکڑا۔ میاں صاحب فرماندے نے چٹے کپڑے کس کم تیرے جے اندروں ہویوں کالا، باہر جھاڑو پھیرے آ کس کم جے اندر رہ گیا جالا۔ ان ہستیاں دی زندگی جی میں مرضی اسی بیان کر دے جائیے، ساڑی زندگی ختم ہو سکتی ہے۔ کما حقہ اسی ان ہستیاں دی سیرت دا تذکرہ مکمل نہیں کر سکتے، بیان نہیں کر سکتے، اس قدر اللہ نے ان ہستیاں عظمت اور شانہ نہ لوا۔ ایک دو گلان ضروری سنو اور بواز ختم کریے۔ اے 22 رجب نو ساڑھے بندے سادگی کنڈیاں دا ختم دلان دے۔ کیڑا ختم؟ کنڈیاں دا۔ گل ہے غور و فکر والی، انما الاعمال بالنیات، اعمال دا دار و مدار نیت دے ہوتے ہیں۔ 1.25 لاکھ حدیث دے برابر دا درجہ رکھ دیئے ایک کو حدیث، اے محدثین کہندے ہیں کہ اعمال دا دار و مدار نیتاں تے ختم ہے اسی کی دا دعانے ہیں؟ کنہ دا؟ کیڑی تاریخ نے دعانے ہیں؟ جیڑے نہیں بول دے پہ تہاڈی علم میں کوئی اور تاریخ بھی ہے وہ بھی دس دیو۔ 22 نو دعان دے نقص کسرت دے نال عوام
بائی دی کوئی نسبت نہیں امام جعفر صادق نال۔ اگر کسی کتاب مل جائے تو میں دس دیو، اگلے جمعے میں دی وضاحت کر دیاں گا۔ کسی عالم دین نو پوچھ لو، فون کھڑکا لو جن دے نال کوئی محبت ہے یا کسی دا نمبر ہے، یا اپنے طور تے تحقیق کر لو، انٹرنیٹ دا دور ہے۔ 22 رجب نو امام جعفر صادق نال کوئی نسبت نہیں اس تاریخ میں۔ 22 رجب نو حضرت امیر معاویہ دا وصال ہے۔ یہ یزید دے والد نے، لیکن اے صحابی رسول نے۔ یزید تے اسی تبرہ کردے ہیں، نہیں مندے۔ امام دا دشمن ہے، اہل بیت دا دشمن ہے، لیکن یزید دے والد صحابی رسول نے، حضرت امیر معاویہ۔ قیامت تک غوث کتب ولی مل کے بھی ایک صحابی دی عظمت دا مقابلہ نہیں کر سکتا۔ 22 رجب ہے، انہاں دا وصال ہے۔ امام صاحب نال اس تاریخ نو کوئی نسبت نہیں۔ تے بعض علماء نے کتابہ میرے کو موجود نے جنہاں لکھیا ہے بھی کتھوں چلے ہے، کیوں چلے ہے۔ بغض اصحاب پیمبر اس دا آغاز ہویا۔ امام صاحب نو نسبت ہے 15 رجب نال۔ اگر امام صاحب لئے سال ثواب دا انتظام کرنا ہے تو 15 رجب نو کیتا جائے امام صاحب لئے۔ ایک سوال ہے ذہن ہے، میرے ذہن چاہیا وہ میں تواڈے سامنے رکھ دا، بھی امام جعفر صادق دے والد دا نام امام باقر ہے۔ کی نام ہے؟ امام باقر دا وصال کیڑی تاریخ نو ہے؟ سانو یاد ہی نہیں، نہ اسی پڑھ دے ہیں نہ ساڑی اس پاس توجہ جاندی ہے۔ انہاں دا وصال امام جعفر صادق دی شان زیادہ ہے یا امام باقر دی؟ باقر والد جو ہے حضرت امام باقر۔ امام باقر دے والد گرامی دا نام کی ہے؟ امام زین العابدین۔ کی نام ہے؟ امام زین العابدین دا شان زیادہ ہے یا امام جعفر صادق دا ہے؟ امام زین العابدین دا۔ امام زین العابدین دے تایا جان دا نام ہے امام حسن۔ امام حسن دا شان زیادہ ہے یا امام حسین دا زیادہ ہے؟ امام حسن وڈن۔ حضور نے فرمایا میں اپنی سرداری دے دیتے، امام حسن دی تاریخ کیوں نہیں یاد؟ ادھن اسی اہتمام کیوں نہیں کر دے؟ امام حسن دا امام جعفر صادق نالوں بھی شان زیادہ ہے، ادھن کیوں نہیں ہے ساڑھا اہتمام؟ ایک غور و فکر والی گل ہے نا، بھی ایتھے ہی کیوں ہے؟ رجب دے اندر اس آل ثواب دا انتظام کرو۔ مولا علی دی ولادت دا مہینہ ہے، اولیاء دے وصال دا مہینہ ہے، جیدے کثرت نال بزرگان دا وصال ہویا، اور اس دے نال نال حضرت امیر معاویہ صحابی رسول نے انہاں لئی بھی دعا منگو، اس آل ثواب دا اہتمام کرو۔ امام جعفر صادق لئی بھی دعا منگو۔ مختصر جی زندگی ہے، تاریخ دیاں جھوٹیاں گلاں دے پیچھے لگ کے اپنا وقت ضائع نہ کر لیو۔ اسی انہاں ہستیاں دے متعلق گفتگو کردے کردے کتے اپنی آخرت تباہ نہ کر لئیے۔ اسی اپنی قبر دی فکر کریے، اپنی آخرت دی فکر کریے۔ نماز بے نمازی بندہ اگر انہاں چیزاں دا مستحبات دا اہتمام کردہ ہے تو یہ چیزاں انہوں فائدہ نہیں دیں گے۔ نماز چھڑ رہے ہیں جی دا 700 دے قریب آیات جڑیاں قرآن چاہیاں، بار بار ہزارہ حدیثاں رسول اللہ دیاں، تے توجہ ساڑی قوم دی کیڑے پاسے ہے؟ اسی یہ سال ثواب دے قائل ہاں، اس گل نو کوئی غلط رنگ نہ دیتا جائے۔ میں ایک اصلاح لئی ایک گل عرض کر لو جی، پہلے سارے مولوی فلاں فلاں کر دے رہے، وہ بزرگ سادگی کر دے رہے، اعمال دا دار و مدار نیت دے اوپر ہے۔ ہن جدو حقیقت واضح ہو گئی ہے تو اس چیز دا احتیاط کرنا چاہیے۔ ایک دوست نے انہوں نے ایک تحریر دیتی ہے جدے تے لکھا ہے کہ غیر مسلم دے نال کھانا کھانا کس طرح ہے۔ قرآن کہندا انما المشرکون نجسا، مشرک جیڑا ہوندا ہے پلیت ہوندا ہے، ناپاک ہوندا ہے۔ طہارت کر کے وضو غسل دے اے چیزاں تو ہی وہ دور ہوندا ہے، کیونکہ ہے مشرک ہے، پاکی پلیتی دا احتیاط نہیں کر دے تے نال بہ کے ایک بندہ مومن کھانا کھائے تے کیویں ضمیر مندا ہے؟ انہاں چیزاں تو احتیاط کرنی چاہیے۔ تے پھر جڑا پکیا ہویا ادھر دا تے او بھی تا انہاں ہی پکایا ہے نا، جنہاں نوں پاکی پلیتی دا ہی نہیں پتا، جنہاں نوں ہاتھ صاف کرنے دا ہی شرعی تقاضیاں نال نہیں پتا، غسل دے قریب نہیں جاندے۔ تو اس لئی انہاں چیزاں تو ہمدردیاں، معاملات، کاروبار، سماج دے اندر جڑیاں چیزاں نے انہاں نوں برقرار رکھنا چاہیے۔ ایک محلے چ رہ رہے ہیں، علاقے چ رہ رہے ہیں، جڑیاں چیزاں حقوق دے تقاضیاں تے نے انہاں نوں کرنا چاہیے، لیکن اس حد تک کی نہیں بڑھ جانا چاہیے کہ او بندہ بالکل ہی ہر شے بھلی کھڑا ہوئے۔ کوئی احتیاط کرنی چاہیے کھان پین والے معاملے چ بھی۔
اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا۔